کر چھوڑا ہی کچھ نعرہ حیدری. اچھا بھائی اپنے نبی دا مقام دیکھ کے پیا فرمیندے اہل سنت دا عالم او فرمیندے تیرے نبی دا ایڈا وڈا مقام آئی کوئی جو آ کے رسول نال مصافحہ کرے کتنے دیوں دے ہتھاں تو خوشبو آندی رہ ونجے. سبحان اللہ. بلند تر صلوات محمد میں تھی آکھا جڑا ہاتھ ملاوے تے ہاتھ جو خوشبو آوے جیندہ سینے نال سینہ لگے نعرہ حیدری. بلند تر صلوات محمد والی مولانا صاحب سینہ دور دی گل ہے میں آدھاؤں دے وجود جو کتنی خوشبو آندی ہو سی جڑا رسول دی جھولی چ بہ کے رہی ہوں دے لواب کو غذا بناویا. سوچا کرنا بدونا ہستیاں دے مقام انہاں دی عزت انہاں دے عرفان دی طرف بن کے رہی نا میں جھوٹے کھا دے کر. سوچا نعرہ حیدری.